تے ایتھے کیوں بہہ رہے جے؟ ٹرین آ گئی۔ نظارے ہیں نا اتنے خوبصورت۔ گاجر کا حلوہ تیار کر۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کا ولاگ۔ چائے میں نے بنا لی ہے ماشاءاللہ، یہ دیکھیے چائے بن گئی ہے۔ اور اب بنائیں گے روٹی۔ آٹا گن کے رکھ لیا سی میں، توا وی دھو لیا سی۔ ہن میں کہیا ناشتہ بنانے آں، جیہڑا وی گھر دا کم ہوئے گا، روٹین ہوئے گی، سب بہن بھائی نال شیئر کراں گے۔ بہن بھائیو ہمارے ساتھ ساتھ رہنا۔ روٹی۔ ہاں جی، میں بنان لگی روٹی۔ میں کہیا روٹی فٹافٹ بنا لئیے، گیس وی بند ہو جانا فیر۔ باہر ساگ پالک ویچن والا وی آ گیا۔ ہاں جی، تو ناشتہ ہو گیا ساڈا تیار، روٹی بنا لی میں۔ تو آئیں پیارے بہن بھائیو، جس جس نے کرنا ہے ناشتہ، ہمارے ساتھ آ کے صبح کا ناشتہ کریں۔ ماما جی اٹھا رہی بسترے۔ ہاں جی، میں کہیا ہن بسترے اکٹھے کر لاں، ناشتہ ماشاءاللہ کر لیا سب نے۔ بسترے اکٹھے کر کے فیر کردے آں صفائی کمرے دی، جیہڑا کم ہوئے گا فیر اوہ کراں گے۔ دھو رہے برتن۔ ہاں جی، میں دھون لگی برتن۔ میں کہیا برتن پہلے دھو کے نا، بعد چوں کردے آں صفائی۔ روزانہ کے کام چیک کرو، صبح ہوئی۔ ہاں تے صبح ایہو ہی کم اے، ناشتہ بنا لیا، فیر ماشاءاللہ گھر دا کم کر لیا۔ مجھے بٹھا دیا دیوار کے ساتھ کہ بیٹھ کے نا بہن بھائیوں سے سلام دعا کرو۔ تو چلو ماشاءاللہ دن کا آغاز ہو چکا ہے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، امید کرتا ہوں کہ آپ سب خیر خیریت سے ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں۔ الحمدللہ ہم بھی ٹھیک ٹھاک ہیں اور خیریت سے ہیں۔ مولا میرا وی گھر ہووے، اتے ارماں دی چھاں ہووے۔ ہاں جی، میں کہیا چارپائی کڈھاں صحن چ، برتن دھو کے میں تے لا تے تے کپ وغیرہ اندر رکھ تے، کیونکہ کپ دی جگہ نہیں ہے ایتھے۔ میں کہیا ڈگ کے ٹٹ ہی نہ جان، چارپائی تے دیوار نال لا دیندی۔ تو جی ہن میں لگا رہی کمرے دی جھاڑو۔ میں کہیا کمرے دی جھاڑو لا لاں، اس توں بعد کردے آں صحن دا کم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یہ ہے جی پنجابن۔ کٹنا کیویں اے، ایہہ تے پتہ ہی نہیں مینوں۔ کٹن تے لگ گئی اے۔ یہ آپ کو بھائی بتا دے گا کس طرح اس کی کٹائی کرتے ہیں۔ چلو دیکھتے ہیں پھر، ہیں۔ آپ کے ہاتھ میں کیا ہے؟ چھری ہے، چھری؟ یہ لے، کاٹ لیا، داتری ہے میرے۔ داتری کے ساتھ۔ یہ ساگ ہے، بڑا بڑا ہو گیا نا ساگ۔ ساگ بڑا ہو گیا۔ ہاں جی۔ ماشاءاللہ، یہ دیکھو جی، ہرے بھرے کھیت کتنے پیارے ہیں ماشاءاللہ۔ دیکھو، کٹ لیا میں، تسی دے دے۔ جس طرح اس کے چینل کا نام ہے ریحانہ پنجابن، پنجابیوں والے کام نہیں اس کو آتے۔ نہیں آتے۔ یہ دیسی کام ہے۔ ہاں، صحیح گل ہے۔ جو کام کرتے ہیں نا، وہی کر سکتے ہیں۔ صحیح گل ہے، کردے نیں، اوہی کردے نیں۔ آ لو۔ یہ منیب صاحب بھی آ گئے ہیں جی ادھر، اور یہ میں ہوں ادھر۔ اچھا، ویسے نا، کی کہندے ہوندے، گاؤں والیاں نوں ایہہ فائدہ وا بئی چلو جانور رکھ لین نا، بکریاں ہو گئیاں کوئی، اوہناں نوں ایہہ بئی چلو اوہناں دا اپنے پٹھے کھانا وڈھ کے، کھونا یعنی کہ پٹھے کٹ کے، ہاں، اوہ پا دیندے نیں۔ ایہہ فائدہ اے ویسے۔ مل کے نہیں لینے پڑتے، صحیح نا، ہاں، اپنے گھر کی زمینیں ہیں، کھیت ہیں۔ ایتھے نا میں کہیا مکان لے لئیے۔ ایتھے جھگی پا لئیے، جھگی۔ ہاں، تے جھگی وی صحیح رہے گی۔ کپڑے دی ایس طرح جیہڑی ہوندی اے، تمبو والی۔ تمبو والی۔ جس طرح یہ نظارے ہیں نا اتنے خوبصورت، سبز ہی سبز، ہریالی ہریالی۔ ماشاءاللہ، کیا کہنے ہیں۔ ہاں جی۔ اور پنجابن گانا یاد آ گیا۔ ہاں جی، بولو۔ تیرا ساتھ ہے کتنا پیارا، تیرا ساتھ ہے کتنا پیارا، کم لگتا ہے جیون سارا، تیرے ملن کی لگن میں ہمیں آنا پڑے گا دنیا میں دوبارہ۔ لو جی، پیچھے ٹرین بھی آ چکی ہے۔ ٹرین بھی آ گئی ہے۔ یہ دیکھو جی ٹرین۔ ٹرین چ نہ بہہ جائیے، پیدل آیا، ٹرین چ بہہ کے گھر چلے جانے آں۔ او سائیں لوکا، اوہنے تینوں نہیں بہن دینا ٹرین وچ۔ کیوں؟ نہ۔ اوہناں کہنا، اج جیویں آئے اوویں جاؤ۔ اوئے ہوئے ہوئے، ایڈی لمی ٹرین ہوندی آ۔ اوہ سلو جا رہی اے نا، آہستہ آہستہ۔ جدوں چھوٹے چھوٹے ہوندے سی نا، اودوں ٹرین چ بہندے سی، سفر کردے سی۔ چلو گھر چلیں۔ ذرا ساہ لے لین دو، تھک گئے آں ٹر ٹر کے۔ تے ایتھے کیوں بہہ رہے جے؟ ٹرین آ گئی تے فیر؟ نہیں، اوہ چلے گئی اے۔ ہاں، تے اوہ چلی گئی اے۔ ہاں جی۔ ہن پتہ لگ گیا بئی ہن گھنٹے 2 گھنٹے نہیں آندی۔ ہاں جی، ہجے نہیں آندی، ہن ذرا لیٹ ای آئے گی۔ ہن میں کہیا ساہ لے لئیے نا، تے گھر چلدے آں۔ گھر بھین بھائیو، گھر دے لاگے ای آ، بئی تھوڑا ای فاصلہ اے، اینا زیادہ نہیں اے۔ ہاں، میں کل دا گم سم پھر رہی نا، ذرا باہر دی تینوں ہوا لواواں، تینوں کھیت کھوت دکھاواں، دیکھ چہرے تے خوشحالی۔ بڑی مہربانی۔ جدھر تیرا دل کرے توں جا سکدی، میں تیرے پچھے پچھے آں۔ نہیں، ہن اسیں گھر جا رہے آں نا واپس، میں کہیا گھر چلیے۔ نہیں، تیری گل دا جواب توں کہیا ہن ادھر جائیے، میں کہیا جتھے مرضی جا، میں تیرے پچھے آں، چوکیدار ہے تیرے۔ بچے خوش ہو گئے، ذرا پھر ٹر لیا، ہن میں کہیا گھر چلدے آں۔ چلو، اج دا دن ای اے نا، گھم پھر لو، کل سکول کھل گئے تہاڈے، چھٹیاں ختم۔ ہاں، چھٹیاں ختم تے۔ ترے جاؤ، ترے جاؤ، ہولی ہولی۔ ہاں جی، جا رہے آں۔ گھر آ ای جائے گا۔ ہاں جی، آ ای جائے گا۔ جدوں تھک جاؤ، فیر بہہ جاؤ، فیر ٹر لو۔ ہاں جی، ایویں ای۔ تھک جاؤ تو ذرا بہہ کے ساہ لے لو، فیر ٹر لو، فیر گھر پہنچ جاندے۔ یہ دیکھو جی پیارے بہن بھائی، یہ نوبہار کی نہر اور پیچھے ہے جی مین روڈ۔ ہن ادھر وی جانا، ہن بس ہن چلیے گھر کے ہن۔ ادھر کیہڑی شے وا؟ پھل لگے ہوئے آ نا، اوہ سرسوں دا ساگ اے نا، پھل لگے اوپر پیلے پیلے۔ اچھا، اچھا۔ 2 کلو لئیاں سی اسیں گاجراں، بچے کہہ رہے سانوں حلوہ بنا کے دیو جی۔ حلوہ کے؟ حلوہ ای کہندے آ نا؟ گاجر، گجریلا ہوندا، حلوہ کدوں ہوندا؟ کئی کہندے گاجر دا حلوہ۔ ہاں، گاجر دا حلوہ وی ہوندا۔ ہاں جی۔ چلو میں کہیا بچیاں نوں بنا دینے آں، بچے تے خوش کرنے آ نا۔ چلو، ٹھیک۔ بچے وی خوش ہوئے، نال اوہناں دا پیو۔ نال اوہناں دا ابا وی خوش ہو جائے گا۔ پنجابی چ ابا۔ ہاں جی، چلو صحیح اے فیر، تسیں کرو، بناؤ۔ اینا پسینہ کیوں آیا تہانوں؟ سردی پسینہ کیوں آیا؟ ہاں جی۔ اوہدی مرضی اے، اوہدی موج اے۔ جدوں دل کرے آوے، جدوں دل کرے جاوے۔ ایہہ وی صحیح اے۔ بلڈ تیز ہویا نا۔ ایہدی وجہ توں پسینہ آیا۔ ایہدی وجہ توں اکثر پسینہ آ جاندا۔ چلو فیر تسیں اوہ بلڈ دی گولی لے لیندے۔ میں ہن آ گیا نا گھر۔ ہن جیہڑی میری ذمہ واری جیہڑی میرے تے لائی اے، گاجر دی رگڑائی کرنی اے، بلی کش، ہاں جی۔ اوہدے کرن دے بعد فیر دوائی کھا لاں گے۔ نہیں، تسیں پہلے کھا لو نا، جیہڑا تہاڈا پسینہ آ رہیا نا، اوہ ذرا صحیح ہو جائے گا نا۔ فٹافٹ جاؤ تے لیاؤ فیر میری میڈیسن۔ چلو ٹھیک۔ گاجر والا حلوہ تیار ہوا کہ نہیں؟ بس تیار ہو چکا ہے۔ 5-10 منٹ کی دیر ہے، اس کے بعد یہ نیچے اتر جائے گا، تیار ہو جائے گا۔ پھر بیٹھ کے سب کھائیں گے۔ اور پیارے بہن بھائی، آپ بھی آؤ، آئیں اور ہمارے ساتھ آ کے یہ گاجر والا حلوہ یعنی کہ گجریلا۔ اور گاجر کا حلوہ تیار کر لیا۔ گاجر کا حلوہ، یہ دیکھو جی۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے یہ گاجر کا حلوہ کھائیں ہمارے ساتھ۔ میں نے تقریباً 1 گھنٹہ لگاتار مسلسل پکایا۔ پکایا، اس کو تیار کیا، صحیح ہے نا؟ اب آپ نے اس کے اندر 101 نقص نکالنا ہے۔ نہیں، ہلے نا صحیح طرح پکیا نہیں ہے، وچ پانی ہے۔ بس ہو گیا ہے کام شروع، ہو گیا شروع۔ تھوڑا جیہا ہور پکاواں گے نا، پانی خشک ہو جائے گا۔ منیب، کیا ہوا تیرے ہاتھ کو؟ بس دروازہ بند کرن ڈئی سی، دروازہ لگ گیا، دروازے چ آ گیا، ہتھ آ گیا۔ دیکھ کے نہیں بند کر سکتے آپ یار؟ بس نہیں پتہ چلیا۔ جی اج اسیں بنایا سی گجریلا، گجریلا بنایا، فیر اوہ کھادا، صحیح بن گیا۔ بس ندیم نے بنایا سی، بس پانی ذرا رہ گیا وچ، اینا پکیا نہیں، دوبارہ فیر پکایا، لیکن وی صحیح بن گیا۔ تو بہن بھائی، اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔